مالی سال 2025-26 وچ لائیو سٹاک شعبے دی شرح نمو 3.8% رہی۔ مجموعی طور تے تعداد 4 کروڑ 91 لکھ توں تجاوز کر گئی۔ سالانہ 3% اضافہ ہویا۔ اقتصادی سروے دے اہم نکات دے مطابق ماہی گیری دے شعبے نے 1.7% نمو ریکارڈ کیتی۔ ملک وچ گاواں دی تعداد 6 کروڑ 19 لکھ 60 ہزار تک اپڑ گئی، 3.8% اضافہ ریکارڈ۔ بکریاں دی تعداد 9 کروڑ 18 لکھ توں ودھ گئی، سالانہ 2.7% اضافہ۔ بھیڈیاں دی تعداد 3 کروڑ 35 لکھ توں ودھ، 1.2% اضافہ ہویا۔ اونٹاں دی تعداد وچ 1.4% اضافہ، مجموعی تعداد تقریباً 11 لکھ 93 ہزار ہو گئی۔ گھوڑیاں دی تعداد وچ معمولی 0.8% اضافہ، تعداد 3 لکھ 86 ہزار تک اپڑ گئی۔ خچراں دی تعداد 1.8% ودھ کے 2 لکھ 21 ہزار ہو گئی۔ کھوتیاں دی تعداد 61 لکھ 60 ہزار تک اپڑ گئی، سالانہ 1.9% ریکارڈ۔